اچی تیری ذات اے ربا، میری کی اوقات اے ربا۔ بالکل جی۔ السلام علیکم پیارے سجنو، میں تہاڈا ملک نذیر عباس، پروگرام ساڈیاں گلاں اپنی دیس۔ ہاں، کجھ حال دعا دیاں، ایہہ ہے STM ساڈا ٹی وی نیٹ ورک۔ السلام علیکم جی، کی حال ہے جی؟ خوش آمدید، جی آیاں نوں۔ ساڈے STM channel دیکھن والیاں نوں ساریاں نوں میری طرفوں اور میری ٹیم دی طرفوں السلام علیکم۔ اور کی حال ہے تہاڈا؟ اور کی کر رہے ہو جناب؟ اسی بالکل ٹھیک ٹھاک ہاں۔ السلام جی جی۔ سارے تنولی صاحب، وعلیکم السلام، وعلیکم السلام۔ پیارے ویرے سلامت رہو۔ اور سارے تنولی صاحب، کل واقعی ہی تھوڑا جیہا مسئلہ بنیا سی نیٹ دا۔ میں مننا واں کہ اینی دور، سارے تنولی صاحب، مسئلہ بن جاندا ہے سگنل دا، لیکن تسی بعد دا پروگرام نہیں دیکھیا، بعد دا پروگرام بالکل کلیئر آیا سی، کیونکہ اوہ مسئلہ میں سارا حل کروا چکیا۔ تاں مشتاق تنولی صاحب، جیوندے رہو، سلامت رہو۔ اور پلوندر سنگھ آ گیا جی۔ پلوندر سنگھ جی، ست سری اکال ویرے، لو you to. اور عاقب باجوہ، سوری۔ عابد۔ عابد نہیں، عاقب ہیگا، میں وی عابد پڑھیا۔ عاقب باجوہ صاحب، جیوندے رہو، سلامت رہو۔ اور آ گیا جی ارسلان ویرے، اور ٹائی کو انہاں نے لکھیا، بڑی آئٹم ہیگی ہے۔ امریکہ رہندے نیں اور واپس آ گئے نیں اج۔ ساجد تنولی کہہ رہے نیں جی آج خوش ہو۔ سجنا، اج میں خوش لگن ڈیا، اج میری طبیعت بہت زیادہ خراب ہے تے اج پر میں خوش لگا، لیکن ایہہ تہاڈی ویکھ کے خوبصورت ہیگی۔ Thank you so much. اج تے دل نہیں کردا پیا بولن نوں وی سجنا۔ میرے نال تے سارا۔ ہاں، سارے تنولی صاحب، بالکل، مسئلہ رہیا سی اوہ، لیکن پتہ کی ہے، تھوڑی جیہی انٹرو، تھوڑی جیہی میری شرارت سی نا، جیہڑے میلے دے بازار دے وچ، اس دوران مسئلہ بنیا، لیکن اوہدے توں بعد دا مسئلہ نہیں بنیا۔ جیہڑا اسی اوہ سنگنگ دا پروگرام سی نا، اور جیہڑا مزار اتے پروگرام سی، اوہ لائیو ہویا تاں اوہدے وچ کوئی مسئلہ نہیں سی، اوہ بڑا ایزی سی۔ اور آصف سندھو صاحب، ویلکم کردے آں پیارے۔ جی۔ کل تسی قصور سی؟ نہیں، کل اسی شیخوپورے۔ کل قصور چ وی اک مزار سی، اوہناں دا وی عرس وغیرہ سی۔ ظاہر گل ہے جی، ایہہ پنجاب دھرتی میلہ میلیاں دی ہے، ایہدے وچ کوئی شک نہیں کہ میلے میل نال ہی ہوندے نیں۔ اسی کل شیخوپورے دے اتے اک پنڈ ہیگا، خان پور۔ اوہ خان پور پنڈ اک میلہ سی تے بڑے پیارے سن، عزیز سن تے اوہ اوہناں دی جناب مننی تے پیندی ہے نا فیر۔ بالکل۔ تے کل اسی اوتھے گئے ساں تے تہانوں وی ایس دی کال کر کے کہیا سی کہ سکون کرو، سکون، آرام کرو۔ اور میں ہی پنجابی صاحب نوں گل کیتی سی۔ سوہنا رب سلامت رکھے جناب۔ اور وکاش گریوال جی، کی کہندے نیں؟ فیصل بڈھا جی کہہ رہے نیں، اوئے ہیلو۔ بڈھا جی؟ ہاں، فیصل، اچھا، جی، تسی اوئے ہیلو کہیا اے۔ ہاں، سارے تنولی صاحب بالکل ایسے ہی سی۔ اور آصف سندھو صاحب کی کہندے نیں کہ کہندے نیں ماں والا کوئی حال نہیں۔ جی، میں بالکل ٹھیک ٹھاک۔ تسی سناؤ آصف صاحب، تہاڈا کی حال ہے؟ جی آیاں نوں، thank you so مچ۔ اور ساقی صاحب جی، ساقی ساقی لو، صدقے جاواں تہاڈی I D تے، کہندے کیا نیم ہے؟ جناب، دس دو نا۔ ہائے، نیم ساڈے ایہہ نیں، نذیر عباس نیں ساڈے نال، ساڈے سینئر نیں، اور میں تہاڈے نال ماہم شیخ ہاں جی، اور تسی ساڈے نال تے اسی تہاڈے نال پروگرام لے کے آئے آں جی جناب، تہاڈے نال اسی سانجھیاں گلاں۔ جیوندے رہو۔ سو، اور اعجاز صاحب۔ کراں گے۔ بالکل جی، بالکل ہونیاں چاہیدیاں نیں۔ اعجاز صاحب، جیوندے رہو۔ اور علی منصور صاحب کہندے نیں کہ پیارے آپ لوگ، تہاڈی محبت تے شکریہ، thank you so مچ۔ شہروز جٹ صاحب، جیوندے رہو۔ اور مکیش گریوال صاحب، وکاش گریوال، جیوندے رہو۔ اور حافظ سیالوی صاحب، وعلیکم السلام، وعلیکم السلام، جیوندے رہو حافظ سیالوی صاحب۔ اور شہروز جٹ صاحب کہندے نیں کہ آمین آمین، تہاڈیاں محبتاں تے سلامت رکھے شہروز جی۔ اور ارسلان صاحب، تہاڈا ناں تے میں بھلنا ہی نہیں نا، کیونکہ تسی I D کچھ ہور ناں تے رکھی دی ہے، ناں بھل گیا تے بڑے بڑے شکوے کردے نیں۔ تے ارسلان صاحب، تہاڈا ناں نہیں بھلنا۔ اور تنویر احمد صاحب، تہاڈی محبت تے سلامت رکھے۔ اور ساقی صاحب، آئی لو پنجابی، جناب بالکل جی، آئی لو پنجابی لک۔ جی بالکل جی، thank you so مچ۔ ساقی صاحب، ساقیا میں آکھیا سی ہتھ تیرا رکن دا، تھوڑی جیہی پلا دے اج ساقی، دل کردا ہے۔ اور شہروز جٹ صاحب کہندے نیں کہ اچھا جی، آئی جانی، تسی جانی، سلامت رہو، جیوندے رہو۔ اور محمد جانی تے ہویا تے آئی کی اے؟ اوہ کہندا میں جانی ہاں۔ اچھا، اچھا، اچھا۔ میرے دل دا جانی ہے نا۔ اور محمد خالد صاحب، جیوندے رہو، تہاڈی محبت ہے۔ اور اعجاز ببلی صاحب، جناب بہت ودھیا لگا، سلامت رہو تسی، بہت نائس ہو۔ اور محمد خالد صاحب، جیوندے رہو۔ سارے تنولی صاحب، تہاڈا میسج اگے نکل گیا۔ قیصر نذیر نیں ساڈے نال جی، ہائے کہہ رہے نیں، ہائے۔ Thank you, thank you, thank you Qaiser نذیر صاحب۔ اور مکیش گریوال، بہت ودھیا لگا۔ آصف سندھو صاحب، لو you ویرے۔ اور شہروز جٹ صاحب وی کہندے کہ سوری۔ محمد خالد صاحب نیں جی ساڈے نال، کہہ رہے نیں جی، ویری نائس۔ Thank you. علی منصور صاحب، تہاڈی محبت، اور تنویر احمد صاحب، thank you, جیوندے رہو۔ Thank you Tanveer Ahmad صاحب۔ ایہہ تھانہ جی، تسی how are you کہہ تا، ایہہ تھانہ تھینا کی تہاڈا نام۔ محمد یاسر صاحب، تہاڈی محبت، لو you to, سلامت رہو تسی، خود لولی ہو۔ اور شاہ روز جٹ جی کی کہندے نیں؟ مسئلہ کہ مشالہ کہ مشلہ کہ کی کہہ دتا جائے۔ اور محمد خالد صاحب، جیوندے رہو، سلامت رہو۔ اور ارسلان صاحب، اسی بالکل ودھیا ہیگے آں۔ تسی اج کل کتھے ہو ارسلان صاحب، امریکہ ہو کہ پاکستان ہو؟ اور مزمل راجپوت صاحب، جیوندے رہو۔ اور اعجاز ببلی صاحب، لو you to. اور مزمل راجپوت جی، راجپوت صاحب سلامت رہے۔ اور شاہ روز جٹ صاحب کہندے کہ میں تے کوئی دو۔ اچھا جی، صدقے جاواں، صدقے جاواں، جانی بنن توں صدقے جاواں۔ اینا ٹھرکی نہ بن میرا بھرا۔ اور محمد عارف صاحب، thank you, love you. اور مکیش گریوال جی، سانگ سناؤ جی۔ لو جی، آہ سانگ چل گیا تے مینوں تسی ہن بھلا دسو کہ سانگ کیہدی آواز چ اور ایہدا شاعر کون ہے؟ ہیلو۔ جی، ضرور دسنا۔ پتہ نہیں لگنا، تسی کوشش بھی کرنا۔ کیہڑا سانگ لا دتا جی؟ نہیں نا، ایہہ پتہ ہی نہیں چلنا، تہانوں نہیں پتہ چلنا۔ اج میں وارننگ دینا وا۔ کی مطلب؟ ایہہ سنگر کیہڑا ہے؟ اوئے، کی ناں ہے؟ اکرم راہی۔ نہیں، ایہہ بڑے بڑے اکرم راہی کہن گے۔ اکرم راہی ہے یار۔ ضد میرے نال، میں کہہ رہیا اکرم راہی نہیں جی۔ سوہنے دسو۔ انہاں نے گانا گایا۔ اور شہزادہ صاحب جیوندے رہو، اور سنی مغل صاحب تہاڈی محبت ہے۔ کہندے جاؤ سکول۔ جناب سکول چلے جائیے، چلو ٹھیک ہو گیا۔ اور مکیش گریوال صاحب کہندے سوسائیڈ۔ جناب گریوال صاحب، تسی مینوں ضرور دسنا ایہہ آواز کیہڑے سنگر دی۔ اور شاہد گجر صاحب، thank you. کہندے نیں اکرم راہی۔ جناب بالکل اکرم راہی نہیں ہیگا۔ اور سنی مغل صاحب کہندے نیں کہ میری آواز وچ ہے۔ جناب نہیں، تہاڈی آواز چ نہیں ہے۔ اور شہروز جٹ صاحب کہندے نیں اکرم راہی۔ ویرے، اکرم راہی نہیں ہے۔ اور سارے تنولی صاحب، انہاں نے صحیح کہیا، انہاں دی آواز ہی ہے۔ آصف سندھو صاحب، تہاڈا آئیڈیا غلط ہے۔ اور نبیل ملک صاحب نہ دسن تے کسے نوں نہیں پتہ چلنا، کیونکہ نبیل ملک صاحب نوں پتہ ہے۔ اور محمد یاسر صاحب کی کہندے کہ بہت جناب خوش اکرم، پتہ نہیں، سوری، تہاڈا کمنٹ اگے نکل گیا۔ اور شہروز صاحب، لو you to, جیوندے رہو۔ کیسے ہیں آپ دونوں، نذیر اینڈ ماہم؟ جی ارسلان جی، اسی بالکل ٹھیک ہے سوہنیا۔ اور شہروز صاحب، لو you to ویرے، سلامت رہے۔ اور شاہد گجر نے ساڈے نال جی، کہاں سے ہو جی؟ جناب لاہور، پاکستان۔ لاہور، پاکستان، ایس این۔ ساڈا ٹی وی نیٹ ورک، ساڈی ویب سائٹ ضرور ساڈا دوواں دا۔ جناب، نہیں، ساڈا مطلب ہے کوئی بندہ وی بولدا نا، کوئی وی دوست بولدا، کوئی وی متر بولدا نا، ساڈا دا لفظ، تے اوہدے منہ چوں اپنے ولوں ہی گل نکلدی ہے۔ بالکل جی، کہ ساڈا۔ اچھا جناب، ساڈا ٹی وی نیٹ ورک لاہور، پاکستان۔ مجھے بھی پتہ ہے، سارے تنولی صاحب، جے پتہ تاں فیر تھوڑی دیر بعد دسنا جناب۔ نہیں، اوہ سانگ دی گل کر رہے نیں۔ اور اسحاق صاحب، وعلیکم السلام۔ علی منصور صاحب کہندے نیں کہ مام اور Thank you so much, thank you so much. اور شہزادہ جی جیوندے رہو، کہندے یونان توں۔ اچھا، یونان توں جناب جیوندے رہو، تہاڈی محبت ہے۔ اور ارسلان صاحب کہندے نیں کہ میرا حال بالکل ٹھیک ہے۔ ارسلان صاحب، تسی امریکہ ہو کہ پاکستان ہو، ضرور دسنا۔ اور سنی مغل صاحب، یہ سانگ میں گایا تھا 2010 وچ۔ صدقے جاواں سنی مغل دے۔ میرا بھرا سنی مغل، کیہڑی شرارت ہے میرا بھرا، سنگر دسنا ہے۔ اور لاہور، لاہور، اچھا جی، محمد یاسین صاحب کہندے نیں کہ لاہور ہے، لاہور ہے۔ جناب، کون لاہور ہے؟ کہ لاہور، لاہور ہے۔ اچھا جی، محمد شاہین صاحب، شاہین، شاہین تیری پرواز سے جلتا ہے زمانہ، ہاں۔ اور وہاب